کریم سلطان القدیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ كَتَبَ رَبُّكُمْ عَلَى نَفْسِهِ الرَّحْمَةَ صدق اللہ العظیم۔ اللہ دے پیغمبر آمنہ دے در یتیم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جڑے والے 313 اپنے صحابہ کرام نو رضوان اللہ علیہ مجمعین نو میدان بدر دے اندر گھن کے آئے۔ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوئی سجے کھڑا ہے، کوئی کھبے کھڑا ہے، کوئی اگوں کھڑا ہے، کوئی پچھوں کھڑا ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دے اور اپنی موت ہتھیلیاں تے رکھ کے موت دے نال پیار کر کے جانا دیاں بازیاں تے قربانیاں لاون دی خاطر اسلام دی خاطر آئے میدان بدر دے اندر۔ تے اللہ دے پیغمبر محمد رسول اللہ جڑے ویلے ساتھی گھن کے آئے میدان بدر دے اندر، اللہ کریم نو اے منظر اتنا پسند آئے۔ اللہ کریم نے آسمان دنیا تو جھانتی مار کے ڈٹھے اور فرمایا او بدر والے ہو اعملوا ما شئتم قد غفرت لکم۔ اج مینوں اتنے چنگے لگے ہو کہ اسلام دی خاطر قربانیاں دیون لئی اپنیاں جاناں دے نظرانے پیش کرن لئی میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سجے کھلوتے ہو تے کھبے کھلوتے ہو۔ میں اللہ کریم نو اے منظر اتنا پسند آیا ہے، میں اللہ کریم نے اج اعلان فرما دیتا ہے اعملوا ما شئتم قد غفرت لکم۔ اج دے دین دے بعد جو بھی تساں عمل کرو میں اللہ کریم نے تہاڈا مواخذہ نہیں کرنا، میں اللہ کریم نے تہاڈیاں جیباں دے اندر جنت دے سرٹیفکیٹ پا دیتے ہیں۔ اے کون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ دے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا دے اتے نا لے لے کے نا گن گن کے خوشخبریاں سنا رہے ہیں جنت دیاں۔ فرماندے نے او میرا ابو بکر تو بھی جنتی ہیں، عمر تو بھی جنتی ہیں، عثمان علی طلحہ زبیر سعد و سعید عبیدہ بن جراح تے عبد الرحمن بن عوف تساں بھی جنتی ہو، او بدر والے ہو تساں بھی جنتی ہو، او بیت الرضوان والے ہو تساں بھی جنتی ہو، حنین تے یرموک والے ہو تساں بھی جنتی ہو، او مہاجرین تے انصار دی جماعت تساں بھی جنتی ہو۔ سب تو پہلے ایمان گھناون والے تے سب تو بعد دے اندر ایمان گھناون والے۔ اللہ فرماندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ۔ جیڑا بندہ میرے صدیق دے رستے تے چل پیا، عمر تے عثمان علی دے رستے تے چل پیا، جویں مہاجرین تے انصار نے زندگی گزاری ہے، اللہ کریم فرماندا ہے میں جویں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو جنت عطا فرما دیتی ہے، ایویں صدیق و فاروق عمر عثمان و علی طلحہ زبیر میرے پیغمبر دی پوری جماعت صحابہ دی او دے نال پیار کرن والے اے سارے دے سارے میں انہاں نو بھی جنت عطا فرما دینی ہے۔ ایک کون صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ کریم فرماندے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ۔ کہ اللہ کریم نے دوسرے مقام تے اعلان فرمایا ہے وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ۔ اللہ فرماندا ہے میں صحابہ کرام دے دلاں دے اندر ایمان پا دیتا ہے، انہاں دے دلاں دے اندر صرف ایمان دے علاوہ کوئی اور چیز نظر نہیں آندی، نہ کفر نہ فسوق نہ عصیان نہ نافرمانی۔ وَلَكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِهِمْ۔ اللہ کریم نے اعلان فرمایا اولئک هم المؤمنون حقا، یہ پکے اور
سچے ایماندار ویکھنے تے میرے محمد رسول اللہ دے صحابہ کرام نو ویکھ لو۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔